یہ اللہ دا قرآن سنا رہا ہوں۔ تو حضرت با یزید بستامی سورت لقمان دی جدو اس مبارک آیت تے پہنچے انشکر لی والی والدیکا، آپ نے استاد دی بارگاہ کے اندر آپ ادب دے نال ہاتھ بن کے عرض کرتے ہیں استاد جی اس آیت کا مطلب کی ہے، اس کا ترجمہ کیا ہے؟ تو آپ نے استاد فرماندے نے کہ ساڈا پروردگار فرماندا وے کہ میرا بھی حق پہچانو، میرا بھی شکریہ ادا کرو تے اپنے والدین کا بھی شکریہ ادا کرو۔ تو حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے جدو اتنا اللہ دا قرآن پڑھیا ترجمہ پڑھیا تے آپ سرکار اپنی اماں جی محترمہ دی طرف روانہ ہو جاتے ہیں، ڈر جاتے ہیں، اپنی اماں جی محترمہ دی بارگاہ دے اندر عرض کرتے ہیں اماں جی میں سورت لقمان پڑھی اس دے اندر اللہ رب العالمین فرماندا وے کہ میرا بھی شکریہ ادا کرو، میرا بھی حق ادا کرو، اپنے والدین کا بھی حق ادا کرو، انہوں کا بھی شکریہ ادا کرو۔ اماں جی میں دو ہستیاں دا بھائی یک وقت حق کیویں ادا کر سکنا وا، شکریہ کیویں ادا کر سکنا وا؟ تو اماں جی محترمہ فرماندیاں نے اے میرے بیٹے، اے میرے لختے جگر، جا میں تینوں اپنا حق معاف کر رہی ہوں۔ اللہ اکبر کبیرہ، فرمایا بیٹا جا اللہ تعالیٰ نو یاد کر، اللہ تعالیٰ دے ذکر فکر دے وچ مشغول ہو جا۔ حضرت با یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار اماں جی محترمہ دے کولو اجازت لے کے آپ سرکار ملک شام دا رخ فرما لیندے نے، کیونکہ عشق دی گل اولی جیڑا عشق دی گل اولی جیڑا یارا اکل تو دور ہٹاوے
بستامی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار جنگل دا رخ فرما لیندے نے میداناں دے اندر آپ سرکار جا کے زندگی بسر کرنا شروع کر دیندے نے صحراواں دے اندر آپ سرکار جاندے نے رب رب کرنا شروع کر دیندے نے رب العالمین نو راضی کرنا شروع کر دیندے نے رب العالمین دی معرفت خدا بندی نو حاصل کرنا شروع کر دیندے نے نہ آپ سرکار کچھ کھاندے نے نہ کچھ پیندے نے رب رب کرن دے وچ مشغول رہندے نے تیرے دل دے اندر خیال آوے گا ذہن دے اندر خیال آوے گا مولوی صاحب چشتی صاحب کھان پین تو بغیر بندہ زندہ کیویں رہ سکدا وے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے ملک شام دے صحراواں جنگلاں دے اندر آپ نے 3 سال دا عرصہ گزاریا نہ کچھ کھاندے نے نہ پیندے نے رب العالمین دے ذکر فکر دے وچ مشغول رہندے نے میں کہنا وہ چلیا جنہاں دیاں روحاں فرشتیاں دے وانگو پاک تے صاف ہو جاون پھر انہاں نو کھان پین دی لوڑ نہیں رہندی وہ اللہ تعالی دا ذکر کر کے رجدے رہندے نے او بندیاں خدا دیا جڑے رب دے فرشتے نے او کوئی ٹکر پانی نہیں کھاندے او اللہ تعالی دا ذکر کر کے رجدے رہندے نے صدقے جاواں قربان جاواں ہن آپ سرکار نے 3 سال کا عرصہ گزاریا ملک شام دے اندر آپ سرکار ٹردیاں ٹردیاں حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ کی خدمت دے اندر حاضر ہو جاندے نے آپ کی خدمت کردے نے آپ دے کولوں فیض و برکات حاصل کردے نے ایک دن ایسا ہویا حضرت امام جعفر صادق سرکار فرماندے نے اے بیٹا بایزید بستامی ذرا کتاب اٹھا کے لیا تاک دے وچوں آپ عرض کردے نے حضور کس جگہ تے تاک حضرت امام جعفر صادق سرکار فرماندے نے بیٹا اتنا عرصہ تینوں میرے کول رہندیا ہو گیا وے گزاردیا ہو گیا وے مگر تینوں تاک دا پتہ نہیں چلیا آپ عرض کردے نے او لجپالا تاک تک جا اج تک میں تواڈے سامنے سر اٹھا کے بھی نہیں دیکھیا ایویں ادب جدو حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے دیکھیا آپ نے سینے دے نال لا لیا تے رنگ محمدی رنگ چڑھا دیتا کیڑا رنگ چڑھایا میاں صاحب دی زبانی سمجھا دیا بول سبحان اللہ میاں صاحب فرماندے نے چٹا رنگ للاری والا جڑا چڑھدا لیندا رہندا پکا رنگ محمد والا جڑا چڑھدا کدی نہ لہندا او پکا رنگ محمد والا جڑا چڑھدا کدی نہ لہندا صدقے جاواں میرے ملت دے نوجواناں حضرت بایزید بستامی سرکار نو سینے دے نال لایا آپ سرکار تے محمدی رنگ چا چڑھایا ہن حضرت بایزید بستامی سرکار ادب دی برکت دے نال آپ سرکار معرفت خدا بندی نو حاصل فرما لیندے نے آپ فرماندے نے ایک دن رات دا حصہ کچھ گزر گیا سی تذکرات الاولیاء میرے ہاتھ دے اندر کتاب ہے حضرت شیخ فرید الدین عطار رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی آپ سرکار فرماندے نے میری اماں دی محترمہ میرے کول پانی منگدیاں نے سردی دی رات ہوندی ہے آپ فرماندے نے میں کھڑا لے کے دریا تو نہر تو پانی لہر جانا وا آنکھ ویکھنا وا اماں دی محترمہ آرام فرمان لگ پیندیاں نے میں اٹھانا بے ادبی سمجھنا وا پانی لے کے پیالے دے اندر سرہانے تے کھڑا ہو جانا وا رات گزر گئی جدوں ادھی رات دا ویلا آیا وے ماں دی اکھ کھلی ہے ماں نے اپنے بیٹے نو دیکھیا وے فرمایا بیٹا
میری اماں جی تساں پانی منگیا سی میں بے ادبی سمجھیے کہ میری اماں جی محترمہ پھر پانی منگن تے میں موجود نہ ہوا لہذا میں کھڑا ہو جانا وا جدوں میری ماں میرے کول پانی منگے گی میں پیش کر دیاں گا جدوں ماں نے سنیا وے اماں دی محترمہ دے اکھاں وچوں آنسو آ جاندے نے رب العالمین دی مبارک بارگاہ دے اندر آپ دی اماں دی محترمہ ہاتھ اٹھا دیندیاں نے اے میرے مالک پروردگار اے میرے پالنے والے رب جویں میرے بیٹے با یزید بستامی نے میرا خیال رکھیا وے میری خدمت کیتی ہے سونیا اسی طرح اینوں بھی محمدی رنگ چڑھا دے اور ولایت اس درجے دے پہنچا دے جس درجے دے تیرا کامل محبوب بندہ بن جانا تو حضرت با یزید بستامی سرکار فرماؤندے نے اس ادب دی برکت دے نال معرفت خدا بندی دے سارے خزانے حاصل ہو گئے سن پیر باہو سرکار فرماندے نے فرمایا لکھ نمازاں پڑھے لکھ روزے رکھے تسبیحاں پھیرے سجدے کرے پھر علم دیا کتاباں پڑھے اور آپ سرکار فرماندے نے اگر ادب نہیں نہ ہے اس دے اندر فرمایا وہ سب کچھ ان دے منہ تے ماریا جاوے گا یہ سارا